السلام علیکم جی، کیا حال تمام دوستوں کا؟ امید کرتے ہیں کہ تمام دوست ٹھیک ہوں گے جی۔ تو آج جی جپسم کا پارٹ 2 پہلی والی ویڈیو دے وچ اپن ڈلیوری ملی سی جپسم دی، ہن اپنی ٹرالی تے لوڈ کر رہے ہیں جی، اگے لے جاؤں گے کھیتاں وچ۔ ہن جی اسی پہنچ چکے ہیں جی کیارے دے وچ، تے ٹرالی دے وچ گٹواں دے منہ کھلی جاندے نے بیلی، تے پھر کہیں دے ٹپیاں نال سٹی جان گے، مٹھا مٹھا ٹریکٹر ٹردا جائے گا تے پچھو پچھو ماڑا ماڑا سٹی آوے گا۔ اور جی بندے ہو گئے جی شروع، اسی سپیڈے مٹھا مٹھا ٹریکٹر چلایا جائے گا تے پیچھے جڑے دو جنے نے کہیں دے ٹپے نہ دیکھ سکتے ہو جی تسی کتنی محنت نال کام ہوندے جی۔ کسان 6 مہینے پوری محنت کر کے فصل تیار کردا ہے، لیکن جدو وہ پک کے تیار ہو کے منڈی دے جان دا ٹائم آندا اس ٹائم ریٹ ہی بہت نیچے آ جاندے نے۔ لیکن ادھر برعکس بجلی کھاد پانی سب ڈبل ہو گیا جی، اور 2 کلے پار والا ہو گیا جی، تے تیسرے کلے وڑ گئے جی۔ ہن ایک بندہ جڑا بیمار ہو گیا جی، ٹالی تے تھلے بیٹھا، باقی عوام اجے بھی شروع آ، کیونکہ کھاکا بہت ہے، سیدھے جناب ہے نا گلے چ بہ جاندا۔ دوڑے تے گرمی تے ستائے ہوئے لوگ۔ سنا معاملہ صاحب، گرمی کیویں بڑی ہے؟ سیدنائی محل سی نہر ہے جی، جنوں وڈی نہر کہا جاتا ہے ساڈے علاقے دے وچ۔ امید کرتے ہیں کہ جی تمام دوستوں نے ویڈیو ساری پسند آئی ہو۔ اگر ویڈیو پسند آئی تو ویڈیو لائک کرو، اگر چینل سبسکرائب نہیں کیتا تو چینل سبسکرائب کرو۔